بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے، جڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لجپال غریب نواز، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وهو الغفور الودود، ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلا ہے، ابد تک کلا رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے شبل امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار، جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحبوں اور ساتھیوں، تساں احباب نو اس بات دا علم ہے کہ میں کسی وجہ تو سابقہ خطبہ جمعہ نہیں پڑھا سکیا، اور بعض بھائی یہ بھی کہہ رہے ہیں، مینوں ایک بات سنن نو ملی ہے کہ جی چھڑ گئے نے ہو۔ بھائی میں چھڑ کے نہیں گیا، بعض دفعہ مجبوری ایسی بن جاندی ہے، کوئی سفارش ایسی آ جاندی جی دی وجہ تو باہر جمعہ پڑھانا پیندا، تو لہذا تساں باپ نو اس بات دا بھی علم ہے کہ کل 25 دسمبر ہے۔ 25 دسمبر عموماً اسی مسلمانوں نے عیسائیاں دی عید ہے، بلکہ ہوں تے ساڈے، میں انہوں نے علماء نہیں کہاں گا کیونکہ وہ عالم دین ہے ہی نہیں جڑا کدی سکھاں دے کرتارپور پہنچیا ہوندا ہے، کدی ویڈیو بنا کے دے ایک پیغام دے رہا جی ہیپی کرسمس ڈے، پتہ نہیں میری کرسمس ڈے، تو وہ بندہ عالم دین نہیں ہو سکتا۔ ہوں اسی مسلمان بھی یہ گل کہن لگ پے، سائی کوئی ملے نا 25 دسمبر والے دن، بھائی عید مبارک ہوئے تین، ہیپی کرسمس ڈے، میری کرسمس ڈے آنے کہ نہیں، کئی مسلمان کہنے لگ پے ہوں۔ اگر یہ معنی تین مینوں پتا چل جائے، اسی کدی یہ گل نہ کہیے۔ اور میرے بھائی 25 دسمبر عیسائیاں دی عید کیوں ہے؟ عیسائیاں دا یہ کہنا ہے کہ اس دن حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے پیدا ہوئے، پھر عیسیٰ اللہ دے بیٹے بن کے آئے نے، عیسائیاں دا کہنا ہے، استغفر اللہ معاذ اللہ۔ 25 دسمبر
یہ اسلام نہ کوئی ایسا ویسا تعلق نہیں، بلکہ حضرت عیسیٰ دی ولادت نہ بھی کوئی تعلق نہیں۔ اگر اج اسی کرسمس ڈے منانے ہاں مسلمان ہو کے یا مبارکباد دینے ہاں، اسی انہاں دے نال برابر دے شریک ہاں۔ تسی پوچھنا جی یہ گل کیویں برابر دے شریک کیویں ہاں؟ جدوں اسی انہاں نوں مبارکباد دینے ہاں میرے بھائی، میرے دوست، میرے بھائیو، میرے ویرو، ایتھے گل سمجھن والی ہے۔ اسی آنے تانوں تہاڈا دن کرسمس ڈے مبارک ہوئے۔ کرسمس دا معنی کی ہے کہ عیسیٰ دی ولادت، گویا اسی جدوں مبارکباد دینے ہاں تے اسی اس بات دے انہاں دے گواہ بن رہے ہاں، شریک انہاں نال بن رہے ہاں کہ ہاں تسی سچے ہو، اللہ نے عیسیٰ نو اس دن پیدا کیتا ہے۔ ایک پیدا کرنا تینوں مینوں ہے، جڑا اللہ تینوں مینوں پیدا کیتا ہے۔ ایک ہوندا ہے اللہ نے جنم دیتا ہے، یعنی اللہ نے خود پیدا کیتا ہے۔ استغفر اللہ معاذ اللہ، دے اندر بڑا فرق ہے ترجمے دے اندر۔ تو اسی یہ گل کر کے سائیاں دے نال ہمدردی کر کے تے اسی انہاں دے نال رل جانے ہاں، اسی برابر دے گنہگار ہاں۔ اور پھر کیڑا کام ہے جڑا 25 دسمبر نو نہیں ہو رہا؟ بولیے اینے حق تینوں مینوں نہیں اتنے ملدے جنہیں انہاں نوں مل رہے ہیں۔ سانو اگر عید چھوٹی عید چھٹیاں ملیاں 3 یا 4 تو انہاں نوں بھی کنیاں ملیاں؟ بولو 3 4 نہیں، پورا ہفتہ ملدیاں نے، 10 دن بلکہ ملدیاں نے جی، 10 دن۔ تینوں مینوں 3 4 دن، 10 دن۔ مدینہ ریاست مدینہ جو ہوئی۔ اور اگے چلیے 25 دسمبر والے دن اللہ شاز و ناظر ہے کہ صبح دے وقت کوئی روڈ کھلا ہوئے، جتے چرچ ہوئے تو سڑک کھلی ہو، اور نبی علیہ السلام دے دور تو بعد، یعنی آقا تو پہلے اس چیز دا تصور بھی نہیں سی 25 دسمبر سائیاں دی عید دا۔ حضرت عیسیٰ 571 سال پہلے آئے نا نبی پاک کو، اور نبی پاک دے دنیا تو جام تو بعد 330 سال، یعنی 330 ہجری دے اندر پہلی دفعہ 25 دسمبر منائی گئی۔ 330 نو جمع کرو 571 دے اندر 901 سال بنتا ہے، یعنی حضرت عیسیٰ دی ولادت جو سانو تاریخ دس رہی ہے کہ نبی پاک تو 571 سال پہلے سی، او دے حساب نال نبی عیسیٰ دی ولادت تو 901 سال بعد دن منانا شروع کیتا گیا۔ 901 یعنی کہ 1000 سال ہی کہہ لو، 9 صدیاں بعد یہ دن منانا شروع کیتا۔ ہن جڑا دن 900 سال بعد منانا شروع کیتا جائے، او وچ کنی کو حقیقت ہوئے گی، کنا جھوٹ ہوئے گا، یہ تسی میرے تو بہتر جان دے۔ انہیں منانا کیوں شروع کیتا؟ یورپ کے اندر ایک اجلاس بیٹھا، انہاں کیا جی مسلمان اپنی عید بڑی دھوم نہ مناندے نے، اختتام نہ مناندے نے، احتسار نہ مناندے نے۔ عید الاضحیٰ ہوئے تے ذبح کر کے جانور منائی جاندی ہے، عید الفطر ہوئے تے میٹھا تقسیم کر کے منائی جاندی ہے۔ تے لہذا اسی عیسائی پیچھے کیوں رہیے، اسی بھی ایک دن اپنی عید رکھ لیں۔ یہ عید نبی عیسیٰ نے نہیں بنائی۔ تورات کنہ تے نازل ہوئی ہے؟ بولیے حضرت موسیٰ تے، انجیل اور زبور، وَآتَيْنَا دَاوُودَ زَبُورًا، داؤد علیہ السلام تے زبور نازل ہوئی۔ قرآن کہہ رہے ہیں، قرآن دی آیت پڑھی۔ ہن نہ انجیل چ ملدا ہے، نہ تورات چ ملدا ہے، نہ زبور چ ملدا ہے کہ 25 دسمبر نو عید منایا جائے۔ یعنی جس نبی دے اوتے شریعت دی نازل ہوئی، دی شریعت بھی عید ہے؟ بولیے نہیں۔ تے ساڈے کئی مسلمان منا رہے ہیں۔ اللہ ہدایت عطا فرمائے۔ مشرکین مکہ نے کیا کہ فرشتے اللہ دیاں بیٹیاں نے، تے قرآن نے کی کیا؟ آلکم الذکر ولہ الانثی۔ اوے اپنے واسطے قرآن کہہ رہا تسی بیٹے بناندے ہو تے اللہ واسطے بیٹیاں بنائیاں جی، کی مراد ہے؟ ہر بندے دی خواہش اللہ مینوں پتر دے، انجی ہے۔
تے اللہ واسطے تسی بیٹیاں او چیزاں جنہاں نوں تسی نہ بڑا ہی مشرکین مکہ دی گل ہو رہی ہے کہ زندہ بیٹیاں نوں دفن کردے سن جنہاں نوں تسی حقیر سمجھدے ہو اللہ نال رشتہ ملاتا جے. اور عیسائیاں نے کیا وہی اسی پیچھے کہے تو رہیے کہ قرآن کی کہہ رہے ہے. عیسائیاں آکھیا اللہ فرماندے نے عیسائی کہن لگے لقد کفر الذین قالوا ان اللہ هو المسیح ابن مریم. عیسائیاں نے آکھیا کافراں نے کیا قرآن کہہ رہا ہے عیسائی کافر قرآن عیسائیاں نو کافر کہہ رہا ہے. کافراں نے آکھیا عیسائیاں نے آکھیا مریم اللہ دی بیوی ہے عیسیٰ اللہ دا بیٹا ہے. قرآن دا دوسرا مقام عیسائی آندے نے تیناں چو ایک عیسیٰ ہے ایک اللہ دوسرا مریم ہے تیسرا عیسیٰ. تینے اعلان ہے تینے رب نے کتھے کیا ہے لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ وما من الہ الا الہ واحد وان لم ينتهوا عما يقولون ليمسن الذین کفروا منهم عذاب علیم. فرمایا سونیا انہاں نو کہہ دیو جنہ لوگاں نے گل کہی ہے جنہ لوگاں نے گل کہی ہے کہ اللہ تین نے تیناں چو ایک اللہ تیناں دے وچوں اونچی بولو ایک عیسیٰ تے عیسیٰ ساڈا رب عیسیٰ اللہ دا بیٹا ہے. جنہ لوگاں نے گل کہی ہے انہاں اللہ دی ذات نال شرک کیتا اللہ دی ذات نال غداری کیتی ہے. بلکہ قرآن کہہ رہا ہے وما من الہ الا الہ واحدا. او لوگو اللہ ایک کے تین نہیں اللہ ایک کے بلکہ عیسیٰ کی ہے. قرآن دا تیسرا مقام فرمایا مل مسیح ابن مریم الا رسول. فرمایا عیسیٰ کی ہے عیسیٰ تے اللہ دا رسول ہے قد خلت من قبلہ الرسل. تے جیویں عیسیٰ تو پہلے رسول آئے نے ایویں ہی حضرت عیسیٰ بھی اللہ دے رسول بن کے آئے نے. بلکہ اللہ نہیں بن کے آئے اللہ دا بیٹا نہیں بن کے آیا. یہودی کہن لگے ساڈی سن لو وقالت الیہود عزیر ابن اللہ. یہودیاں آکھیا عزیر اللہ دا بیٹا ہے عزیر ساڈا نبی اللہ دا بیٹا ہے. تے اج دے نام لحاظ مسلمان کی کہن لگے ساڈی بھی سن لو. بلکہ نبی پاک نور من نور اللہ نے اللہ دے نور دے وچوں نور نے اللہ دا حصہ نے. میرے دوست ایتھے تیرے میرے چ عیسائیاں چ کی فرق رہیا ہے. انہاں آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے یہودیاں آکھیا عزیر اللہ دا بیٹا ہے مشرکین مکہ آکھیا فرشتے اللہ دیاں بیٹیاں نے. تے تو میں آکھیا نبی پاک اللہ دے نور اللہ دا نور ہے اللہ دا حصہ ہے. بلکہ اللہ کہہ رہے نے سونیا انہاں نو اعلان کر کے کہہ دیو الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. فرمایا سونیا کہہ دیو او اللہ جیڑا او دی اولاد نہیں او دے رشتہ دار اچھی بولو نہیں بلکہ اللہ کون ہے الحمدللہ الذی لم یتخذ ولدا. او دا بیٹا کوئی نہیں او دی بیٹی کوئی نہیں. قرآن دا دوسرا مقام اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. هو
हुवल हय्यो ओ अल्लाह नित जीवे सदा ही जींदा रहेगा। हुवल हय्यो ला इलाहा इल्ला हुवा फदूहु मुखलिसीन लहुद्दीन। आगे की क्या? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। हुण कुरान दी एक ऐसी सूरत पढ़न लगा जिदी इब्तदा भी अहद ते इंतहा भी उच्ची बोलो, बोलिए कुल हुवल्लाहु अहद। ये ऐसी सूरत है जी तुहाडे सियासतदानां नूं नहीं आउंदी, बोलो। इतदाद हसन नूं नहीं सी आई, इल्ताफ हुसैन नूं नहीं सी आई, कई सियासतदानां नूं ये सूरत नहीं आंदी, साडे बच्चिआं नूं भी अलहमदुलिल्लाह आउंदी। ओनू सूरत कित्थों आनी जेड़ा शिरक दा आप गढ़ बने है। आहद हर चीज दी नफी हो गई है, अपनी वडियाई करे इन्नी अनल्ला आख के दे मोमिना नू तसल्ली, नसरु मिनल्लाह आख के ना उम्मीदां आसियां नू तू फिर दे दिती उम्मीद अपने फजल थी। ला तक ना तू मिन रहमतिल्लाह आख के ना उम्मीदां आसियां नू तू फिर दे दिती उम्मीद अपने फजल थी। ला तक ना तू मिन रहमतिल्लाह आख के इल्म भी तेरा इल्म वाले भी तेरे, करना आजमाइश तू फकरी जुल्ला आख के इल्म वाले करन ख्वाहिश कुछ होर भी पढ़ लईए। कीता पाबंद सब नू तू इता कुल्ला आख के नहीं गुजारा फसरूरी दा तुहीर मनन बगैर, तू सारे ही पासे घेर ले कुल हू अल्लाह आख के। कुल हू अल्लाह अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। कुरान कह रहा है अल्लाह आंदे ने लोगों मैं शुरू तो कल्ला जे हमेशा हमेश कल्ला रवांगा। आइए इत्थे एक वाकया सुनावा। मौलाना रफीक साहब राह वाली वाले वो एक वाकया सुनाते होंगे। मेरे उस्ताद मोहतरम हजरत मौलाना मुनाज़िर इस्लाम शेखुल इस्लाम हजरत मौलाना यहिया आरफी साहब सबको हाफिज़हुल्लाह ताला अल्लाह उन्हां दे इल्म च अमल च जवानी च बरकत दा नज़ूल फरमाए। ए कुलू अल्लाह तो गल याद आई, सुन लो। बर्रे सगीर दे अंदर ना एक मुनाजरा होया और इस गल दे गवाह मौलाना मुबशर अहमद रबानी साहब जी ने मुफ्ती पाकिस्तान। मुनाजरा इस गल से होया ईसाइयां दा ते अहनाफ दा, हनफी भाई साडे जेड़े ने मुनाजरा होया। उन्हां कहा जी आओ असी जेड़ा ना अल्लाह दे तीन होंदे उत्ते ना तीन इलावां ते मुनाजरा कर लेंदे, सलीस ते मुनाजरा कर लेंदे। ते साडी शर्त एक अहले हदीस आलमे दीन जिन्हां दा नाम हजरत मौलाना मुनाज़िर इस्लाम सनाउल्लाह मरसरी रहमतुल्लाह ताला कह दो अल्लाह उन्हां दी कब्र ते करोड़ा अपनी रहमत दी बरखा नाज़िल फरमाए। मुनाज़रे दा कब्र ना सुल्तान सी, ओ बंदा ते कोई शक नहीं। ईसाई कहन लगे जी ओ साडे मुनाज़रे च नहीं आणगे, ते मुनाज़रा कर लेंदे आ। मुनाज़रा होया, उन्होंने ईसाई मुनाज़र अपने स्टेज ते खड़ा है, मुसलमानों का स्टेज है लगा, ईसाइयों का यह लगा। ईसाई मुनाज़र खड़ा होया, उन्हें क्या हनफियो तुहाडे नजदीक वितर किन्ने ने? वितर किन्ने ने? ना क्या तुहाडे नजदीक वितर किन्ने ने? उन्हें कहा साडे नजदीक तीन ने। एक वितर रूए कायनात च अगर कोई पढ़दा ते अहले हदीस पढ़दा। क्यों? क्योंकि नबी दी हदीस ते अमल करदा ते अहले हदीस। उन्हें कहा जी साडे इमाम ने फरमाया वितर तीन ने। उन्हें कहा अच्छा ते तुहाडे ही नबी दी हदीस है इन्नल्लाह वितर युहिब्बुल वितर, अल्लाह वितर है ते वितर नूं पसंद करदा है। ते तुसीं आंदे हो वितर तीन ने, तुहाडे नजदीक ते अल्लाह भी फिर किन्ने ने? बोलो, या तुहाडे नबी दी जुबान झूठ बोलदी है? अस्तगफिरुल्लाह माज़ल्लाह। बाहर पहरे लगे सन कि सनाउल्लाह अमरसरी अंदर ना आ सके। सनाउल्लाह अमरसरी नूं जाके शकीरा दस्या उस्ताद जी मुसलमान ते बड़ा भैड़ा फस गए ने। अल्लाहु अकबर। सनाउल्लाह अमरसरी ने ना सच्चा वाकया जे, कोई झूठ नहीं जे हैगा। फकीरां वाला लिबास पाया पाटा जिहा, हाथ च ना मतैर फड़ ली, सोटा फड़ लिया ते चले गए। उन्हें रोकया, लगा बाबा जी कौन है तुसी? सोशल मीडिया का दौर नहीं सी उदों जेड़ा शक्ल तो पहचान लेंदे।
انہیں کیا یار اتنے ہوں کی پیا میں تم دسنا میں کون اتنے ہو کی رہا انہیں کیا اتنے مولویاں کی لڑائی ہو رہی ہے کی ہو رہا ہے مولوی لڑن دین انہیں کیا پتر بیمار میں رہنا وا پتہ نہیں زندگی کنی کو رہ گئی ہے ثناء اللہ مرسری صاحب کہن لگے چلو یار مینوں ذرا اندر جان دیو جا کے مولویاں کی لڑائی ویکھ لواں اللہ اکبر 25 دسمبر دی حوالے نال گل آئی تے اس واسطے کر رہے ہیں اندر گئے جا کے ویکھیا عیسائیاں دا سٹیج اے لگا ہے سٹیج تے چڑھ کے نا جڑا ڈنڈا سی نا ہتھ 3 دفعہ سٹیج تے زور زور دی ماریا او عیسائی مناظر کہن لگا بابا جی تسی کون ہو اپنا چہرہ چھپا لیا کہن لگے میں عیسیٰ دا دادا ہاں کی کیا میں عیسیٰ دا دادا ہاں عیسائی مناظر کہن لگا عیسیٰ دا دادا ہے ہی نہیں سی کہن لگے دادا نہیں سی عیسیٰ دا پیو کتوں آیا بھائی بولو پھر ایک جو عیسیٰ دا باپ اللہ ہے بولیے اس واسطے جب مسلک اہل حدیث تو دور ہو گے نا پھسو گے کوئی سخت گل نہیں میں عام سرسری جی گل کر لے مناظرہ اتھی ختم ہو گیا عیسائیاں دا پادری کہن لگا جب تک ثناء اللہ مرسری جیسے زندہ نے سی اسلام نو شکست نہیں دے سکتے اللہ اکبر تے قرآن کی کہہ رہے ہیں آج دا جمعہ بھی انشاءاللہ اس صورت ہی ہونا ہے قل هو اللہ احد بولیے اچھی بولو اللہ ایک کے اللہ ایک کے اے دا معنی کیے اللہ کلائیے اللہ کلائیے اچھی بولو اللہ شروع تو کلائیے آخر تک کلائی رہے گا تے اگلی سورت اگلی آیت کی ہے اللہ الصمد اے جڑی سورت ہے نا اے دے علماء نے کم از کم 19 نام دسے نے سورت اخلاص دے جنہ چو ایک نام سورت توحید بھی ہے کیونکہ سورت جڑی ہے اے اللہ دی توحید پہ بیان کر دی ہے جنی توحید اس سورت نے بیان کی تھی ہے اینی قرآن دی کسے سورت نے کی تھی فرمایا قل هو اللہ احد اللہ الصمد او اللہ بے نیاز ہے اللہ کنا کو بے نیاز ہے محدثین نے دے 25 معنی لکھے نے 25 معنی اللہ دے بے نیاز ہوندے آؤ میں 2 4 5 معنی تانوں دسنا وا اپنی بات اگے چلاواں وقت بڑا تھوڑا ہے پہلا معنی بے نیاز دا او لوگ پہلا معنی جو محدثین نے لکھیا ہے بے نیاز دا پہلا معنی بے نیاز ہی ہے بے نیاز ایک معنی بے نیاز ہے نبی اللہ نو کسے چیز دی لوڑ نہیں دوجا معنی با کمال ہے او اللہ بڑا ہی با کمال ہے او اللہ دے کمال چ شک کوئی نہیں اللہ اکبر کبیرہ تیجا معنی با کمال دا ایک گل دا ترجمہ اور سن لو با کمال دا معنی ہے وے کائنات دا کوئی کمال ایسا ہے ہی نہیں جڑا میرے رب دی ذات دے اندر موجود نہیں تے تیسرا معنی اللہ اکبر کبیرہ تیجا معنی اللہ بے عیب ہے وہ اللہ چ کوئی عیب نہیں اللہ اکبر کبیرہ جس دنیا دے اندر کوئی بندہ لنگڑا ہے کوئی لولا ہے کوئی کانا ہے کوئی پینگا ہے کوئی بولا ہے لیکن اللہ دی ذات نہ لنگڑی ہے نہ لولی ہے استغفر اللہ معاذ اللہ بلکہ اللہ چ کوئی عیب نہیں کوئی کجی نہیں تے تیس چوتھا معنی وہ اللہ دی ذات لا زوال ہے ہر چیز نو زوال آ جانا ہے میرے دوستا تیری جوانی نو بھی زوال آ جانا ہے میرے دوستا تیرے بچپنے نو بھی زوال آ جانا ہے جدو بڑھاپا آ جانا ہے پھر زوال آ جانا ہے تے جدو زندگی ہے اے زندگی جب تک زندہ ہے ادو تک زوال نہیں جدو مر جانا ہے زندگی دا بھی زوال اچھی بولو شروع ہو جانا ہے ہر چیز نو زوال ہے پر اللہ دی ذات جڑی اللہ زوال ہے تے پنجواں معنی کی ہے او اللہ جڑا او سردار ہے حقیقی سردار سردار کنو کیا جاندہ ہے جدے انڈر چ کل کائنات ہوئے جڑا حقیقی طور تے آقا ہوئے مولا ہوئے انہوں سردار کیا جاندہ ہے اللہ دے نام دے اللہ الصمد دے 5 معنی اگے چلیے اللہ دی ذات کنی کو بے نیاز ہے نبی پاک دی حدیث سن لو آقا فرماندے نے سارے انسان سارے جن ایک میدان چ اکٹھے ہو جان اللہ دی عبادت کرنی شروع کر دین سارے انسان تقوی والے بن جان متقی بن جان جن متقی بن جان اللہ اکبر کبیرہ اللہ دے نے پوری کائنات مسلمان ہو جائے جن مسلمان ہو جان پرند مسلمان ہو جان میری عبادت کرن لگ پین تے میری بادشاہی دے اندر میرا رب کہہ رہا جے اے
ایک ذرہ برابر بھی اضافہ نہیں کر سکتے تے سارے انسان سارے جن جنی بھی کل مخلوق ہے ساری اللہ دی نافرمانی کرن لگ پوے اللہ دی نافرمانی کرن لگ جائے اللہ دی حقاں نو پمال کرنا شروع کر دے تے میرا رب کہہ رہا ہے میری حکومت دے اندر ایک ذرہ برابر بھی فرق نہیں پینا اینی اللہ دی ذات بے نیاز ہے اللہ جی کنے کو بے نیاز ہو ایک اور حدیث سن لو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ خود کہہ رہا ہے اوے لوگو جن انسان تواڈے تو پہلے آئے یا جن تواڈے تو بعد اگے ہون گے جن جن تواڈے تو پہلے آئے جن جن مر چکے نے جن تواڈے تو بعد آن گے اللہ دے نبی کہہ رہے نے اللہ خود کہہ رہا حدیث قدسی ہے سارے جن سارے انسان جن آئے جن ہونے نے جن موجود نے ایک میدان چ کٹھے ہو جان تے میں رب دے کولوں منگنا شروع کر دین اپنی اپنی بولیاں دے اندر منگنا شروع کر دین اللہ دے میں سب نو انہاں دی تما دے مطابق دے دیاں بلکہ اس تو 7 گنا زیادہ دے دیاں تے میرے خزانیاں چ اینا بھی فرق نہیں پیندا کہ ایک جڑی چڑی ہے اپنی چونج دریا دے اندر پا دے تے جنہ کو پانی لے کے چڑی تاں اپنا سر کرے گی ایدی چونج دے اندر جنہ پانی ہے اس پانی نال دریا نو فرق پیندا نہیں پیندا اللہ کہہ رہا میری بادشاہی نو بھی فرق پینا اچھی بولو ساری کائنات نو دی تما دے مطابق دے دیاں بلکہ اس تو دگنا تگنا دے دیاں تامی فرق پینا اینی اللہ دی ذات بے نیاز ہے میرے دوستا پھر اس رب کو منگیا کرنا اس اللہ دے گے اپنی حاجتاں رکھیا کر نبی علیہ السلام نے فرمایا کل کائنات دیاں جنیاں زباناں نے دنیا دے اوپر جنیاں زباناں نے اے زباناں کنیاں نے میں رات پڑھ رہا سا اور لوگوں 2964 زباناں نے کنیاں 2964 3000 ہی کہہ لو جڑی انساناں دی زباناں جڑے اس ٹائم بول رہے ہیں تے ہر زبان دے اندر اللہ نو پکاریا جائے تے اللہ ہر زبان دے اندر سندا بھی ہے تے اللہ عطا بھی کردا بولو ایک فیصلہ میں تیری عقل دے کولوں لینا چاہنا جدوں علی اجویری نہیں سن ادوں دنیا دا نظام کون چلاندا سی جدوں نظام الدین اولیاء نہیں سی ادوں اولاداں کون دیندا سی جدوں محی الدین چشتی نہیں سی ادوں ڈبیاں کشتیاں پار کون کردا سی بولو قل هو اللہ احد اگے چلیے اے تے اللہ الصمد دا ترجمہ ہے لم یلد ولم یولد اللہ جی تسی کنے کو بے نیاز ہو اللہ لاہوریے پوچھ دے نہیں اللہ تو کنا کو بے نیاز ہے اللہ تو کنا کو آیتاں سنن والا ہے اللہ تو کنا بے نیاز ہے اللہ داد کیاں تو بے نیاز ہے اللہ نان کیاں تو بے نیاز ہے اللہ تو سوریاں تو بے نیاز ہے اللہ تو خاندان تو بے نیاز ہے اللہ تو بیٹیاں تو بے نیاز ہے اللہ تو بیٹیاں تو بے نیاز ہے اللہ تو مامے چاچے دادکیاں تو بے نیاز ہے آسمان تو آواز ہوندی ہے نہیں پسروری قرآن دی اگلی آیت پڑھ لے لم یلد ولم یولد نہ میرے وچوں کوئی جمع ہے تے نہ میں کسے دے کولو تے مسئلہ حل ہو گیا نا مسیح ابن اللہ لا بولیے کہ عیسیٰ اللہ کا بیٹا مسئلہ حل ہو گیا نا یہ عیسیٰ اللہ کا بیٹا نہیں تو پھر کرسمس ڈے کا ہے بولیے اگے چلیے اللہ قرآن کی کہہ رہے ہیں اللہ کنہ کو بے نیاز ہے وَقَالُ اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا اللہ دی اولاد نہیں اللہ بے اولاد ہے اللہ دی اولاد نہیں اللہ نو کسے نہیں پیدا کیتا بلکہ اللہ نے بھی کسے نو اگے جنم نہیں دیتا اللہ اکبر کبیرہ حدیث قدسی سن لو تے میں بات نو اگے چلاواں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جگاں دے پیر فرماندے نے اللہ خود کہہ رہا ہے کہ ابن آدم میں نو گالی کڑدا یعنی انسان اللہ نو گال کڑدا اللہ جی تانوں گال انسان کدوں کڈدا ہے
آسمان تو آواز ہوندی ہے اور جدوں بندہ آندا ہے عیسیٰ اللہ دا بیٹا یا عزیر اللہ دا بیٹا ہے، جدو بندہ کسے انسان نو اللہ دا جز بناندا ہے، اللہ کہہ رہے نے جدو کسے نو میرا جز بناندے ہو، کسے نو میرا شریک بناندے ہو تے لہذا تسی مینوں گالیاں کٹ دے ہو۔ استغفر اللہ یعنی جدو بندہ آندا نا نبی پاک نور من نور اللہ نے تے اللہ نو گالی کٹ دے بندہ، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ اللہ اکبر، اللہ نے اس صورت کے اندر اپنی توحید دے علم گڑ دیتے نے۔ اللہ آمدے نے لوگوں سن لو، تسی آندے ہو میں بے نیاز ہاں، تسی پوچھتے ہو اللہ کنا کو بے نیاز ہے، اللہ تو کنا کو کلا ہے، اللہ تو کنا کو بے نیاز ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ آمدے تسی میریاں مثالاں پوچھ دے ہو، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ لاہوریا اللہ نے ایسا بغدر سٹ دیتا ہے قیامت آ جائے مشرک لگے رہن چک نہیں سکتے۔ اللہ آمدے نے لوگو میری مثال کائنات ہے ہی نہیں، بولیے ہے اللہ دی مثال، اللہ دی تہاڈی مثال کیوں نہیں؟ فرمایا لوگو سن لو، ایتھے علماء نے 3 ترجمے کیتے نے۔ اللہ دی شان تے عظمت دے برابر کسے دی شان عظمت نہیں، اللہ دی طاقت تے قوت دے مطابق کسے دی طاقت تے قوت نہیں، اللہ دی محبت تے رحمت دے مطابق کسے دی محبت تے رحمت نہیں۔ آئیے غور کیجئے اللہ دی شان تے عظمت کنی ہے جدا کوئی مقابلہ نہیں، پوری کائنات لگی رہے۔ میں پیچھے حدیث بیان کی تھی اللہ دی شان سے فرق نہیں ہوتا۔ اللہ اکبر کبیرہ، اللہ دی طاقت تے قوت کنی ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے۔ حدیث بیان کرن تو پہلے ایک گل دسدا جاواں، اوے لوگو اللہ دا ایک فرشتہ کل قیامت نو سور پھونکے گا، بولیے تے جننے بھی لوگ مرے نے سارے، تے ایک فرشتہ کل قیامت نو چیخ مارے گا تے سب دے کلیجے پھٹ جان گے۔ اینی طاقت میرے رب دے ایک فرشتے دی آواز دے اندر ہے۔ تے چوتھا تیجا مانا کی ہے اللہ محبت جنی کردا اونی کوئی نہیں کردا۔ میرے دوستا کائنات دے اندر سب تو ود کے اگر تیرے نال کوئی محبت کردا تے تیری ماں کر دی ہے، لیکن نبی پاک دی حدیث سن لو، آقا فرماندے نے اللہ اپنے بندے نال کنی محبت کردا ہے، 70 ماواں وی اونی محبت نہیں کردیاں جنی اللہ اپنے بندے نال محبت کردا ہے۔ تے اللہ دی رحمت کنی کو بے آواز ہے، نبی پاک دی حدیث ہے اور لوگوں میرے رب دی رحمت جیسی کسے دی رحمت نہیں۔ کل قیامت نو ایک بندہ آئے گا، اے دے 99 دفتر غلطیاں دے ہون گے، خطاواں دے ہون گے۔ اللہ اکبر کبیرہ، فرشتے نو جہنم تے سٹن لگن گے۔ اللہ کہن گے فرشتیو اے دے ذرا مال تے پھولو نا، فرشتے مال پھولن گے، وچوں ایک پرچی نکلے گی جدے تے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جدو اے پرچی نکلے گی اللہ کہن گے اس پرچی نو ترازو دے ایک پلڑے چ رکھ دیو، دوجے پلڑے دے اندر اے دے 99 دفتر جڑے نے رجسٹر خطاواں دے رکھ دیو، وزن کیتا جائے گا۔ نبی پاک نے فرمایا اس پرچی دا وزن ود جائے گا۔ اوے اللہ دی رحمت تے ٹھاٹھاں پئی مار دی ہے، اللہ تے بہانے پہ اللہ ودا تینوں معاف کرن دے۔ اگے چلیے حضرات سورۃ اخلاص دا اے قل هو اللہ دا مقام کنا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے میرے صحابہ کٹھے ہو جاؤ، اج میں تانوں قرآن دا تیجا حصہ سناواں گا۔ قرآن دا تیسرا حصہ میں نماز چ پڑھاں گا۔ جی سارے صحابہ کٹھے ہو گئے، حاشد من حاشد ثم خرج نبی اللہ صلی اللہ علیہ وسلم فقرأ قل هو اللہ احد۔ آقا آئے میرے نبی مصلے تے کھلوتے نے تے نبی علیہ الصلوۃ والسلام نے نماز نیتی الہوریا تے قل هو اللہ پڑھ کے سلام پھیر دیتا ہے۔
آقا اٹھ کے جلدی جلدی اپنے گھر چلے گئے. صحابہ نے اسی سوچن لگے اسی اوتھے ہی بیٹھے رہے. اسی سوچیا شاید کوئی وحی آ گئی ہے, اس واسطے نبی پاک اپنے گھر چلے گئے نے. تھوڑی دیر گزری, آقا اپنے حجرے چوں باہر آئے. فرمایا میرے صحابہ تسی اپنے اپنے گھراں نوں کیوں نہیں گئے؟ سونیا محبوبہ تسی آکھیا سی اج میں تانوں قرآن دا تیسرا حصہ سناواں گا, 10 پارے سناواں گا. میرے محبوبہ تسی قل هو اللہ پڑھ کے اپنے حجرے چ چلے گئے ہو. اسی سوچ رہے ہیں تسی دوبارہ آؤ گے, اسی دوبارہ نماز پڑھاں گے. آقا فرماندے نے صحابہ میں تانوں قرآن دا تیسرا حصہ سنا دتا وے. سونیا کیویں؟ میں قل هو اللہ پڑھی سی تے قرآن کہہ رہا, نبی دا فرمان کہہ رہا ہے جیڑا بندہ قل هو اللہ پڑھدا, آقا فرماندے نے ایک قرآن دے تہائی حصے دے برابر ایک گلی سورت ہے. ہن میں تینوں ایک وظیفہ ایسا بنا کے دین لگا وا, اے وظیفہ تو پڑھنا شروع کر دے, گارنٹی میں دینا اللہ تیری زندگی دی پریشانیاں ختم کر دے گا. اللہ تیری زندگی دی پشیمانیاں نو آسانیاں چ تبدیل کر دے گا. اج تو آنا مولوی صاحب اولاد نہیں, مولانا صاحب قاری صاحب حافظ صاحب اولاد نہیں, کاروبار نہیں. میرے حافظ جی میری بیوی میرے نال ناراض ہو کے پیکے چلی گئی ہے, حافظ جی میری ایک طلاق ہو گئی ہے, 2 رہ گئیاں نے. آئے تو جگہ جگہ تے پریشانیاں دسنا پھرنا ہے. اوے لوکاں نو پریشانیاں نہ دسیا کر, انہاں نو پریشانیاں دسے گا اے تیری کانڈ مگر ہسنا شروع کر دین گے, تیرا مذاق اڑان گے. اپنیاں پریشانیاں اس رب نو دسیا کر. جیڑی میری ماں بہن اج بیٹھی ہے پردے دے اندر بیٹھ کے سن رہی ہے, جیدی اولاد جیدی چولی اولاد جیسے نعمت تو خالی ہے, اولاد جیسے میوے تو جیدی چولی خالی ہے. میری ماں وظیفہ لکھ کے لے جا, ایک وظیفہ لاہوریا میں تینوں دسن لگا وا, اس وظیفے نو اپنی زندگی دا حصہ بنا لو. قل هو اللہ احد اللہ الصمد, سورہ اخلاص پوری پڑھیا کرو. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اے دے اگے کی پڑھنا ہے؟ اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے نہیں پڑھنا, اس تو اگے کی پڑھنا ہے؟ اللہم اغفر لی. اے وظیفہ بنا لو اپنی زندگی دا. پہلے قل هو اللہ, پھر درود شریف کنا اللہم صلی علی محمد وعلی آل محمد, اگے اللہم اغفر لی. کائنات دے ہر دکھ دا علاج دے اندر حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے وفی روایت قل هو اللہ احد جزءان من اجزاء القرآن. اے لوگو اللہ نے قرآن دے 3 جز کیتے نے. نبی پاک دی حدیث ہے, آقا فرماندے نے اللہ نے قرآن دے 3 جز کیتے نے. انہاں تیناں دے وچوں ایک جز جیڑا قل هو اللہ وے. بولیے تسا کہنا ہے کیویں؟ 10 پاریاں دے اللہ نے 3 جز کیتے نے. تے نبی پاک دی حدیث ہے, آقا فرماندے نے یا جیزو احدکم ای یا یقرا فی لیلۃ ثلث القرآن. آقا فرماندے نے میرے صحابہ کیا تسی ایک رات دے اندر ایک قرآن نہیں پڑھ سکدے, قرآن دا ایک حصہ نہیں پڑھ سکدے؟ صحابہ کہن لگے سونیا 10 پارے کون پڑھے؟ آقا فرماندے نے صحابہ میرے کملے صحابیو, قرآن دا ایک حصہ ایدا مطلب نہیں 10 پارے پڑھنا, بلکہ اگر کوئی بندہ قرآن دی قل هو اللہ بھی پڑھتا ہے اللہ اینو 10 پاریاں دے برابر اجر عطا کر دیندا ہے. اگے چلیے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بازار جا رہے نے تے لنگدیاں کی ویندے نے ایک بندہ جڑا قل هو اللہ پڑھ رہا ہے, رات پیندی ہے, اے بندہ مسجد دے اندر آ جاندا ہے, قل هو اللہ ہی پڑھی جاندا ہے, رات قیام کردا ہے, قل هو اللہ ہی پڑھی جاندا ہے. صبح ہوندی حضرت ابو سعید خدری نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے, آ کے آندے نے سونیا اج رات ایک بڑا عجیب معاملہ دیکھیا ہے.
فلاں صحابی جڑا ہے اے قل ہو اللہ ہی پڑھی جاندا ہے، قل ہو اللہ ہی پڑھی جاندا ہے، اللہ اکبر کبیرہ۔ آقا فرماتے ہیں انہوں لے کے آ کیڑا بندہ ہے، لے آیا جاندا ہے، اے بندہ آندا سونیا مینوں قل ہو اللہ نال محبت ہی بڑی، اللہ اکبر کبیرہ۔ حق اللہ آندا سونیا مینوں اس صورت نال پیار ہی بڑا ہے۔ آقا فرماتے نے تو پھر سیدھا جنت دے راہ تے پیا چلنا، ادھروں تیری جان نکلے گی، ادھروں جنت سے داخل ہو جائیں گا۔ اگے چلیے اگے چلیے، اللہ جڑا بندہ ہے محبت کردا ہے سورت دے نال، اللہ اس بندے نال محبت کردا ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک لشکر بھیجیا ہے، اس لشکر دا ایک بندہ امیر بنایا ہے۔ امیر نہیں بندہ بنا کے کلدا، بھائی تانوں جو تہاڈا بندہ کم کہے گا تساں ایدی تابعداری کرنی، ایدی پیروی کرنی، دی گل مننی ہے۔ اج میں کل سکولاں چ کالجاں چ ایک بچے نوں مونیٹر نہیں بناتا جاندا، سمجھ آ رہی گل کہ نہیں؟ کلاس دا امیر نہیں بنایا جاندا۔ اس طرح انہاں نبی پاک نے ایک لشکر دا امیر بنا کے بندے نوں بھیجیا ہے، تے بندہ کردا کی ہے؟ جدوں نماز شروع کردا ہے تے کوئی بھی سورت پڑھن تو بعد قل ہو اللہ پڑھدا ہے، پھر ایک سورت دوسری رکعت چ پڑھدا ہے، قل ہو اللہ پڑھدا ہے۔ صحابہ کہن لگے یار تو کی کام پیا کرنا ہے، تو قل ہو اللہ کہے تو پڑھنا ہے ہر سورت دے نال، یہاں تے قل ہو اللہ صرف پڑھ لیا کر یا کوئی اور سورت پڑھ لیا کر۔ اللہ اکبر کبیرہ۔ بندہ کہن لگا میں تے جی پڑھنی ہے۔ مدینے لشکر واپس آیا ہے، جگہ دے پیر دے کول کچھ صحابہ آ گئے، اپنے امیر نو لے کے باؤں پھڑیا ہے، آقا علیہ السلام دے کول آ جاندے نے، سونیا محبوبہ اے بندہ جڑا ہے سارا واقعہ سنایا، جیڑی بھی سورت پڑھدا سی اس تو بعد قل ہو اللہ لازمی پڑھدا سی۔ آقا علیہ السلام نے پوچھا یار تو قل ہو اللہ کیوں پڑھنا ہے؟ اے بندہ آندا سونیا مینوں قل ہو اللہ نال محبت ہی بڑی ہے۔ بولو قل ہو اللہ نال محبت جڑا نا صرف معاہد ہی کر سکتا ہے، مشرک نہیں کر سکتا، معاہد ہی کرے گا جدو کرے گا۔ آقا فرماندے نے میں سارے صحابہ نو پھر دعا بن جاؤ، اے قل ہو اللہ نال محبت کردا ہے، سورۃ اخلاص نہ کردا ہے تے اللہ ڈائریکٹ آسمان تو اس بندے نال محبت کردا وے۔ ایک اور واقعہ سنیے، بات نو ختم کرا، اختتام لے کے چلا۔ حضرت انس مالک رضی اللہ تعالی عنہ میرے نبی دا خادم ہے، آندے نے مسجد قباء دا ایک امام سی، امام انصار صحابہ دے وچوں سی۔ اس امام نے جو نماز پڑھانی نا تے کوئی بھی سورت پڑھن تو پہلے قل ہو اللہ پڑھنی، پھر اگے کوئی قرآن دی سورت پڑھنی۔ اینو لوگ کہن لگے بھئی یہ کام کی کرنا یار، قاری صاحب کوئی اور سورت پڑھ لیا کرو۔ اے آندا ہے میں جدوں بھی میں نماز پڑھانی ہے تے اسی طرح پڑھانی ہے، اگر تسی پڑھنی ہے تے پڑھو نہیں تے چھڑ جاؤ۔ سیدھی گل کہی بھئی میں نماز پڑھانی چھڑ دینا وا، اگر میں پڑھانی ہے تے قل ہو اللہ پڑھ کے پڑھانی۔ آواز بڑی پیاری سی اس امام دی کہ لوگ چاہتے بھی نہیں سن کہ امامت چھڑے، آواز بڑی پیاری سی، لوگاں گزارا کیتا۔ ایک دن نبی پاک ویسے لنگ رہے نے مسجد قباء دے قریب تو، تے آقا فرماندے آؤ یار مسجد قباء چ ہوندے جائیے، تے آقا مسجد قباء دے اندر آ جاندے نے تے نبی علیہ الصلوۃ والسلام بیٹھے نے، سارے صحابہ کٹھے ہو گئے۔ سونیا محبوبہ سی اپنے امام دی شکایت لانا چاہنے، کی شکایت ہے؟ سونیا جدوں بھی نماز پڑھاندا ہے تے قل ہو اللہ پہلو پڑھدا ہے، بعد چوں کوئی اور سورت پڑھدا ہے۔ آقا نے اس امام نو بلایا ہے، آقا فرمان لگے اوے یار اتنی شکایت لے کے آئے نے، معاملہ کیوں کرنا، کیوں قل ہو اللہ پڑھنا ہے؟ اے آندا سونیا مینوں قل ہو اللہ دے نال پیار ہی بڑا ہے۔ حدیث دے الفاظ سن لے، انہ حبھا ادخلک الجنت، آقا فرماندے نے قل ہو اللہ پڑھدا رہ، کل قیامت نو اللہ تینوں پہلے جنت داخل کر دے گا۔ اے سورت نو اپنا ورد بنا لو، جڑے بغیر حافظ بیٹھے نا اس مجمع چ، جڑے حافظ نہیں انہاں واسطے گولڈن آفر ہے۔ اے سورت اگر 3 دفعہ پڑھنا ہے تو کنا ثواب؟ بولو او بولیے، پورے قرآن دا ثواب
ایک دفعہ 10 پارے میں 2 دفعہ 20 دا 3 دفعہ پورے قرآن تے بلکہ نبی پاک یہ حدیث سن لو، صحابی حضرت معاذ بن انس فرماندے نے نبی پاک نے فرمایا سی من قرأ قل هو اللہ احد حتی یختمھا 10 مرات بن اللہ لہ قصرا فی الجنہ، جیڑا بندہ 10 مرتبہ قل هو اللہ پڑھدا ہے اللہ جنت دے اندر دا ایک محل تیار کر دیندے نے، ایک محل جنت چ تیار ہو جائے گا۔ پاکستان دے اندر یا دنیا دے اندر اسی گھر بنانے ہاں، کنی مہنگی جگہ ہے، 5 لاکھ 10 لاکھ 12 لاکھ 15 لاکھ تو مرلہ تے مسا مار کے 5 جنی مہنگائی ہو گئی ہے ہوں تے 3 مرلے دا گھر ہی بڑا اوکھا ہو گیا بنانا، تے اللہ ایک محل جنت چ تیار کریں گے، تو اس محل دی لمبائی کنی ہوئے گی، چوڑائی کنی ہوئے گی؟ نبی پاک نے فرمایا جتوں تک نظر جائے گی اوتھے تک اس محل دی پہلی دیوار ہوئے گی، ایڈا محل اللہ دے گا۔ پر کنو جڑا قل ہو اللہ بولیے قل ہو اللہ پڑھتا ہے، انشاءاللہ پڑھنی نا اس تو بعد ایک وظیفہ میں پہلے دسیا، ایک اور سن لو، اگر کسی بندے نو یہ وظیفہ وڈا لگدا ہے قل ہو اللہ واجرا پہلے دسیا، ایک وظیفہ اور دسن لگا، اگر تو یہ پڑھ لوے گا اللہ پھر بھی تیری پریشانیاں ختم کر دے گا۔ وہ وظیفہ کی ہے سبحان اللہ و بحمدہ اللہم صلی علی محمد و علی آل محمد اللہم اغفر لی۔ اگر تو یہ پڑھے گا اللہ تیری زندگی دی ساری پریشانیاں ختم کر دے گا۔ میرے دوست آئے سورت دے اتے جمعہ پڑھام دا کی مقصد ہے، آج ساڑھے بعد بھائی عیسائیاں نہ رل کے عید مناندے نے، قرآن کہہ رہے آج اللہ کلا ہے، اللہ بے نیاز ہے، اللہ دی اولاد نہیں، اللہ دا کوئی بیٹا نہیں، اللہ دی کوئی بیٹی نہیں، اللہ دے بے نیاز ہے، اللہ رشتہ داراں تو بے نیاز ہے، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ میرے دوستا جمعے دی ایت بھی آخری ہے، جمعے دا وقت بھی آخری ہے، اللہ جیسا کائنات بولو کوئی نہیں، اللہ جیسا کوئی ناتا نہیں۔ جدو رب آپ کہہ رہے ہیں اوے بندیا میرے کولو منگ، میرے جیسا کوئی داتا نہیں، کوئی ناتا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ پھر اسی غیر اللہ کول کیوں جانے ہاں؟ پھر اسی در در تے جا کے دور دور کیوں کروانے ہاں؟ پھر اسی در در دیاں کھیواں کیوں چھانے ہاں جدو رب خود کہہ رہے ہیں قل هو اللہ احد؟ تو اس واسطے یہ 2 وظیفے اپنی زندگی کا حصہ بنا لو۔ یقین کرو میں بڑے علماء دے منہ چوں بھی سنے ہیں کہ قل ہو اللہ نو اپنی زندگی کا حصہ، یار اگر بہتی وڈے وظیفے لگ دین نا تے صرف قل ہو اللہ ہی پورے دن چ پڑھ چھڑیا کرے۔ جڑے لوکی تسبیح تے گن گن کے پڑھ دین نا، ہاں غلط نہیں پڑھنا، لیکن گن گن کے نہ پڑھیا کرو۔ کیوں؟ گن گن کے اللہ کا نام لے گا، اللہ بھی گن گن کے روزی دے گا۔ اس رب نو کیا کر اللہ گن گن کے میں نہیں پڑھدا تو بھی گن گن کے روزی بولو نہ دئی کہ اللہ تے میں بھی اگے گن گن کے غریباں دی تقسیم نہیں کراں گا۔ اس واسطے سورت نو اپنا زندگی دا ایک شیڈول بنا لو، صبح شام میں سورت۔ یقین کرو کئی دفعہ میرے کو کمی ہو جاندی ہے، ورنہ اکثریت نال میں خود بھی یہ سورت ہی پڑھدا رہنا۔ اور جڑا بندہ میرے کو کوئی وظیفہ پوچھے نا پریشانیاں واسطے، پہلا وظیفہ قل ہو اللہ تے دوسرا سورت بقرہ دیاں آخری 2 آیات۔ جڑا بندہ آندا کاروبار نہیں چلدا، میں گل دی گارنٹی نہ آنا گلے تے بہ کے 41 دن قل ہو اللہ دا ورد کر چھڑ، کاروبار چلدا کہ نہیں چلدا، نہ چلے مینوں پھڑ لیں آگے۔ او بھائی رب دے ہو کے تے ویکھو، او اللہ تے بہانے لبدا تانوں اپنے بنان دے۔ اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے، اور اللہ سانو تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اسی اپنا ورد بنانا اج تو بعد قل هو اللہ نو۔ اللہ پاک کو دعا ہے اللہ سانو اس وظیفے دے اوتے استقامت اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔